لوگ ختم نبوت کے مسئلے کو بچوں کا کھیل سمجھ رہے ہیں۔ حکمران، اس پر توجہ ہی کوئی نہیں۔ جہاں ختم نبوت کا انکار ہو، وہاں عبادت خانہ نہیں ہوتا۔ عبادت خانہ تو وہ ہوتا ہے جہاں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین کی آیتیں پڑھی جاتی ہیں۔ یہ آپ میرے جذبات نہ سمجھیں، یہ اندر کا حرارت ہے۔ لوگ ہمیں کہتے ہیں نرم سمجھاؤ ختم نبوت کا مسئلہ۔ میں نے کہا، 80,000 دا لشکر لے کے مسیلمہ آیا، ادھر صحابہ صدیق اکبر دی قیادت وچ، کسے اک صحابی نے ایہہ گل نہیں کیتی۔ انہاں کہیا، جناب، 80,000 بندہ ہے، انہاں نوں جا کے پہلے تبلیغ کرو، پہلے انہاں نوں سمجھاؤ نفس مسئلہ کیا ہوتا ہے، خاتم کا معنی کیا ہوتا ہے۔ نہ، نہ، ایہہ علماء بیٹھے نیں، اگر میری غلطی ہووے تے بعد وچ وی مینوں دسن، ایتھے ہووے تے ایتھے ہی مینوں ٹوک دیون۔ نہیں جی نہیں، فلانے صحابی نے گل کیتی سی، نہیں نہیں، اتنی سختی نہ کریں آپ۔ نہ، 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 نہ۔ اک صحابی نے، 1,24,000 نہیں تے کم از کم اس ویلے 1,20,000 صحابہ تے موجود سن، لیکن کسے اک صحابی نے وی صدیق اکبر نوں گل نہیں کیتی کہ بابا ہتھ ہولا رکھو، ایہہ بندے وڈھنا وی کوئی کم ہے؟ نہ، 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 نہ۔ سیدنا صدیق اکبر اپنا بنایا ہویا قانون خود توڑیا۔ پہلے فرمایا بدری صحابی کسے جنگ وچ نہیں جانے۔ جدوں حضور دی ختم نبوت دا مسئلہ پیدا ہویا تے صدیق اکبر بنایا ہویا قانون خود توڑیا۔ فرمایا بدری ہو یا غیر بدری ہو، حضور کی عزت کے لیے یمامہ پہنچے۔ آج لوگ ہمیں، یہ ان کا مسئلہ تھا جو اوپر ووٹ لیتے ہیں۔ آپ نے کبھی بات کی کسی سے؟ آپ کو تو بجلی چاہیے، اکھ بند ہون دی دیر اے پتہ لگ جائے گا۔ بجلی تینوں قبر دی کوئی نہیں چاہیدی، دنیا دے قمقمے چاہیدے نیں تینوں۔ اس قبر جتھے سدا رہنا اے، اوہدی بجلی کوئی نہیں چاہیدی۔ ایتھے ایم این اے تے ایم پی اے جا کے اک گل وی اوتھے حضور دی ختم نبوت دی نہیں کردے، حضور دی عزت دی گل کوئی نہیں کردا۔ تسی کدی کہیا ہووے تے تاں نا، تہانوں وی تاں بجلی تے روڈ چاہیدے نیں۔ ایہہ کدی نہیں تسی کہیا، یارا جا اوئے، تینوں ووٹ دیاں گے۔ لیکن جدوں حضور دی عزت دی گل ہووے، اسمبلی چ گل ضرور کرنی۔ ایہہ علماء بیٹھے نیں، انہاں کول پچھو، نبی علیہ السلام دے 10 سالہ مدنی زندگی وچ 259 صحابہ شہید ہوئے۔ کتنے؟ 10 سال وچ 259 صحابہ شہید ہوئے، گھٹ 60۔ 259 صحابہ شہید ہوئے 10 سال وچ۔ ایہہ گل ختم نبوت دا مسئلہ کتنا وڈا ہے۔ جدوں مسیلمہ کذاب نال جنگ ہوئی، حضور دی ختم نبوت دی خاطر، تے 1200 صحابہ شہید ہو گئے اس جنگ وچ۔ گل سمجھ آئی؟ انہاں وچ، ہاں جی، 11 بدری صحابی وی انہاں وچوں شہید ہو گئے۔ انہاں وچ 11، کل بدر وچ 14 صحابہ شہید ہوئے۔ انہاں بدری صحابہ وچوں وی 11 صحابہ اس جنگ وچ شہید ہو گئے۔ اس امت دا سب توں وڈا قاری، جنہاں دا قرآن حضور نے سن کے اللہ دا شکر ادا کیتا، حضرت سالم، انہاں دا حضور نے قرآن رات سن کے تے دعا منگی سی، الحمدللہ الذی جعل فی امتی مثل ھذا، یا اللہ تیرا شکر ہے، توں میری امت وچ اتنا وڈا قاری پیدا کیتا ہے۔ جنگ یمامہ وچ اوہ وی شہید ہو گئے۔ حضرت ابو دجانہ جیسے شیر بھی شہید ہو گئے۔ 1200 صحابہ شہید ہو گئے۔ توں جاندے ہو کتنا بڑی جنگ لڑی صحابہ؟ البدایہ والنہایہ چ حافظ نے لکھیا کہ صحابہ کہندے نیں، اتنی ڈاڈھی جنگ نہ اسی کدی پہلے لڑی، نہ کدی بعد وچ لڑی۔ آج لوگ ختم نبوت کے مسئلے کو، نہیں جی مولانا صاحب بس ٹھیک ہے، نفس مسئلہ آپ بیان کر دیں، کسی کو کچھ نہیں۔ پتہ ہے کتنے بندے مار دتے صحابہ نے؟ پتہ ہے کتنے بندے مار دتے جنگ یمامہ میں؟ 36,000 منکرین ختم نبوت قتل کر دتے صحابہ۔ کتنے؟ 36,000۔ 36,000 منکرین ختم نبوت نوں وڈھ کے رکھ دتا صحابہ نے۔ آج مرزائیوں کی تھوڑی سی بات، نہیں جی وہ ہمارے شہری ہیں۔ میں کہا توں صدیق اکبر نالوں زیادہ سمجھدا ایں گل؟ صحابہ دین نہیں سمجھے؟ پیر مہر علی شاہ دین نہیں سمجھیا؟ جیہڑا کانے دے مقابلے چ آ گیا تے آپ نے فرمایا، کانیا، تو کہتا ہے میں نبی ہوں، میں حضور کا غلام ہوں، قلم دوات رکھ دیتے ہیں، جس کا خود قلم چلے گا وہ حق پر ہے۔ وہ کانا نہیں آیا، اوہنے آنا وی کوئی نہیں سی۔ بعد وچ لوکاں نے پیر مہر علی شاہ صاحب نوں طعنہ دتا، انہاں کہیا، بابا جے قلم نہ چلدا تے فیر؟ تے پیر مہر علی شاہ صاحب نے فرمایا، جھلیو، مجھ کلے دے سر تے زور لاندی، مینوں حضور نے آرڈر فرمایا، میں اعلان کر دتا۔ بعد وچ پیر مہر علی شاہ صاحب نے تاریخی گل فرمائی، فرمایا، جے اج کانا مینوں کہہ دیندا نا کہ حضور آخری نبی ون، جے توں مہر علی کہندا حضور آخری نبی ون تے مردہ زندہ کر کے وکھا۔ فرمایا، اج مہر علی شاہ نے مردہ وی زندہ کر کے وکھا دینا۔ پوری اک جلد لکھی حافظ ابن کثیر نے البدایہ والنہایہ چ۔ اوہ صحابہ دے کئیاں دے ناں لکھے، کیہڑے کیہڑے شیر شہید ہو گئے۔ صحابہ دی تے ساریاں ساڈیاں دی زندگیاں اک سانس برابر نہیں بندیاں۔ حضور نے فرمایا، میرے صحابہ جیہڑا اے جناب اک مشت جو راہِ خدا وچ دتے نا، میری امت احد پہاڑ جتنا سونا وی دیوے تے برابر نہیں ہو سکدا۔ انہاں اپنیاں گردناں ناموس رسالت تے کٹائیاں تے توں تے میں ختم نبوت دی خاطر گل نہ کریے۔ نرم بات کرو۔ میں کہا انہاں تے تلواراں چک کے ٹر پئے۔ رستے چ خواب وی آئے۔ حضرت طفیل بن عمرو دوسی نوں خواب وی آیا۔ جاندیاں جاندیاں آپ نے فرمایا، میں خواب ویکھیا۔ سویرے اٹھ کے صحابہ نوں خواب سنایا۔ جنگ یمامہ دی طرف جاندیاں فرمایا، میں خواب ویکھیا کہ میرا سر منڈ دتا گیا۔ انہاں کہیا، ہور جی؟ فرمایا، میرے منہ وچوں پرندہ نکل گیا۔ انہاں کہیا، ہور جی؟ انہاں کہیا، اک عورت دا پیٹ چاک ہویا، میں اوہدے وچ داخل ہو گیا۔ انہاں کہیا، ہور جی؟ فرمایا، میرا پتر نسدیاں آیا، اس عورت دا پیٹ بند ہو گیا۔ صحابہ کہیا، خواب تے بڑا خطرناک ہے۔ فرمایا، میں خود دسنا اس دی تعبیر کے وے۔ انہاں کہیا، میں جنگ یمامہ کی طرف جا رہا ہوں، میرا سر مونڈ دیا گیا، اس کا مطلب یہ ہے میری شہادت ہو جائے گی۔ میرے منہ سے جو پرندہ نکلا ہے، میری روح پرواز کر جائے گی۔ اور فرمایا، عورت کا جو پیٹ کھلا ہے، اس سے مراد ہے میں قبر میں داخل کر دیا جاؤں گا۔ آپ نے فرمایا، جو میرا بیٹا پیچھے بھاگتا ہوا آ رہا ہے، اس کا مطلب یہ ہے اس جنگ میں میرے بیٹے کو شہادت نصیب نہیں ہوگی۔ سویرے اٹھ کے ایہہ نہیں فرمایا، میں تاں مدینے دی طرف جا رہیا، میری تاں موت ہونی، انج کر کے چلے۔ آج یہ گھر بیٹھ کر بھی ختم نبوت کی۔ اور آپ دے بیٹے جیہڑے سن نا، انہاں دا ہتھ کٹ گیا جنگ یمامہ وچ، ہتھ کٹ گیا۔ بعد وچ حضرت عمر نے دعوت کیتی تے آپ دے بیٹے انج کپڑا لے کے نا دسترخوان توں پرے بیٹھے ہوئے۔ انج ہوندے دین، جنہاں دے دین دے کم کی۔ حضرت عمر فرمایا، تسی کیوں نہیں کھاندے انہاں وچ، کھاندے روٹی؟ انہاں کہیا، جناب مینوں شرم آ رہی، میرا ہتھ کٹیا۔ حضرت عمر نے قسم چک دتی، فرمایا، جدوں تک عمرو بن طفیل، انہاں دے پتر دا ناں سی، طفیل بن عمرو انہاں دا اپنا ناں سی، عمرو بن طفیل روٹی نہیں کھائے گا، میرے دسترخوان تے روٹی کھا ہی کوئی نہیں سکدا۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ آپ نے فرمایا، ٹٹے ہوئے ہتھ پا دسترخوان وچ، قیامت تک پتہ چلے جیہڑا حضور دی ختم نبوت دا پہرا دیوے، ہتھ کٹاوے، عمر اوہدی کی عزت کرنا۔ ہتھ کٹا کے وی پھر جنگ یرموک وچ پھر چلے گئے۔ یہ گھر بیٹھے بیٹھے کبھی ایسے بات کرتا ہے، کبھی ایسے۔ میرا خیال ہے دین ایسے ہونا چاہیے۔ میں آکھاں، توں تے گھر بیٹھ کے تے کٹ جے ہتھ گیا، پیو وی دے آئے۔ عمرو بن طفیل، طفیل بن عمرو تے شہید ہو گئے، پیو شہید ہو گیا، اک ہتھ وی یمامہ وچ دے آئے۔ تے بعد وچ تے گھر بہہ جاندے، یار تھوڑا دتا ہے، پیو وی اسلام نوں دے دتا ہے، ہتھ وی دے دتا ہے۔ نہ، نہ، اسلام نوں لوڑ پئی جنگ یرموک وچ، تے پھر کٹے ہوئے ہتھ نال اوتھے وی چلے گئے۔ اور جنگ یرموک وچ شہید وی ہو گئے پھر۔ گھر بیٹھے بیٹھے آج ہر مسلمان، چھڈو جی، چھڈو جی، اسی اسلام کی حفاظت نہیں ہوگی۔ میرے اور آپ کی قربانیاں دینے سے اسلام کی حفاظت ہوگی۔